دولہا وکاؤ، دولہا وکاؤ، 100 روپے دا دولہا، نال پنج گفٹ۔ دولہا وکاؤ، دولہا وکاؤ، دولہا وکاؤ، دولہا وکاؤ، 100 روپے دا دولہا، نال پنج گفٹ۔ دولہا وکاؤ، دولہا وکاؤ، 100 روپے دا دولہا، نال پنج گفٹ۔ دولہا وکاؤ دولہا، 100 روپے دا دولہا، نال پنج گفٹ۔ کیا آہدا ودا بابا؟ میں پیا آہنا دولہا وکاؤ دولہا۔ اچھا۔ 100 روپے دا دولہا، ہاں، نال پنج گفٹ۔ کوئی ہے لوڑ چاہیدا ہے؟ سر لایا ونج۔ ہاں۔ دولہا وکاؤ دولہا، 100 روپے دا دولہا، نال پنج گفٹ۔ دولہا وکاؤ دولہا۔ بابا، کھلو۔ او کیا آہدا ودا ہے؟ او دولہا وکاؤ دولہا، 100 روپے دا دولہا، نال پنج گفٹ۔ ضرورت ہے؟ کھلو نا، تیں ضرورت اساں وکھائی ہے۔ اوئے ہوئے، ایہ بابا کیا آہدا ودا ہے؟ دولہا وکاؤ، دولہا وکاؤ، 100 روپے دا دولہا نال پنج گفٹ۔ اورے آویں نا، اورے تاں، اورے تاں، گل سنیں نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ باؤ۔ ابا میں نا۔ ہاں، کیا گل ہے؟ ایہ خیر تے ہے، تینوں دولہا وکاؤ، کیا دولہا وکاؤ؟ گل سن میری۔ ہاں، سنا۔ میں کیتا اعلان۔ ہاں۔ بھئی، 100 روپے دا دولہا۔ اچھا۔ نال پنج گفٹ۔ تہانوں کوئی چاہیدا ہے، کوئی لوڑ ہے؟ نہیں، مینوں تاں دولہے دی کائی نہیں لوڑ۔ تے گل سن میری، میری گل سن۔ میرے کولوں تاں ہے کوئی نہ، میں کرینا رشتے۔ تے تیرا میں رشتہ کرا دینا۔ واہ، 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 واہ۔ وت کیہڑی گل ہے؟ جلدی کرا۔ ہاں، چلا۔ آ جا۔ گل سن میری۔ ہاں۔ بہوں گھر چنگا ای آ۔ اچھا۔ لڑکی بہوں چنگی ای۔ اپنے مزاج دے بندے نیں، ہک دن پکدی اے، ترے دن کھمدے نیں۔ اس گل دی سمجھ نہیں آندی پئی۔ ہاں۔ ترے دن کے؟ ترے دن نہیں کھمدے۔ اچھا، یعنی ہک لا چنگا پکائی۔ چنگا پکائیندے نیں، انج گھر ہے اپنا۔ شاباش۔ تے تیرا میں رشتہ کرا دینا۔ بڑی گل ہے۔ انج ہے۔ اچھا۔ ہاں، ہاں۔ ٹور، ٹور۔ او کوئی گھر دے ودے ہو؟ او کھلوویں نا، میں نال ودا، تینوں کی اتاول اے پئی؟ او کوئی ہے گھر؟ ہیگے آں جی، ہیگے آں، آ جاؤ جی۔ بیٹھے، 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 خیر۔ بہہ جاویے جی؟ بہہ جاؤ جی، بہہ جاؤ۔ بہہ جاؤ۔ ایتھے۔ اوئے ہوئے۔ میں جی تہاڈے واسطے لے کے آیا رشتہ۔ ٹھیک ہے جی۔ ایویں نہیں، 100 روپے دا دولہا تے پنج گفٹ۔ کیہڑے کیہڑے وے؟ بابا جی دسو پنج گفٹ۔ پہلا گفٹ ہے، روٹیاں میں پکائیساں۔ شاباش، شاباش، حیاتی۔ دوآ گفٹ دسو، دوآ۔ دوآ گفٹ ہے، میں بیگم دے پیر دبا کے سوائیساں۔ حیاتی آ، زندگی ہوون تہاڈی آ۔ تری شرط دس، جلدی کر، تری شرط دس۔ جلدی کر۔ اور بس تاں کر، تری صبر۔ شرط ہے، بھانڈے میں دھوساں۔ زندگی آ، زندگی آ۔ حوصلہ رکھ، حوصلہ، بہو، بہو۔ اچھا، ہن چوتھی شرط دس، جلدی کر، جلدی کر۔ چوتھی ایہ ہے، ہاں۔ جھاڑو میں آپ مریساں۔ اچھا، تے پنجویں؟ پنجویں؟ ہاں۔ پنجویں ایہ ہے، ہاں۔ جو کپڑے میں آپ دھوساں۔ زندگی آ، زندگی آ، شاباش، شاباش۔ او کھلو تاں سہی، ایتھے گل تاں پہلے سن لے، گل تاں۔ توں تاں اتاولا ہو گیا۔ بڑا ہی بے صبر ہے جی، ساریاں پنج شرطاں پوریاں کر دتیاں۔ ہاں جی، ہن دسو جی، رشتہ تہانوں قبول ہے؟ آمین جی، آمین جی۔ بڑی گل، او پچھاں تاں ہو، اتے ڈھاندا ونج۔ رشتہ ہی اپنا کوئی نہیں ہونا، نہیں تے چپ کر با۔ او کائی میں پچھ سکنا؟ پچھو ضرور، پر پہلے منگنی دیاں رسماں پوریاں کرو جناب۔ واہ واہ، ہن تساں رسماں پوریاں کرو، ٹھیک ہے نا؟ اپنے ہک دوئے نال انگوٹھیاں شنگوٹھیاں پا۔ اٹھی، اٹھی، اٹھی۔ مگر لا، مگر لا۔ میڈم جی، آئے ہتھ تاں کریا ہے جی۔ سوہنیو، اپنا ناں تاں دسو۔ ہائے وے ہائے، میرا ناں ہے میڈم ہنیری۔ ہائے وے ہائے، توں بن گیا میڈم ہنیری دا دولہا۔ ہائے، ہائے وے میرا بن گیا توں دولہا۔ میڈم ہنیری۔ ہائے وے میڈم ہنیری۔ ہائے وے میرا دولہا۔ آ مسے مگر لتھی اے، آ لعنتیا، آ میں تینوں آہدا رہیا، مینوں کڑی پرنا، پیو نال چا پرنا۔